بس دے انجوں انج تھی گے اجن زخم جدائی دے ساوے ہن اتوں بے ڈک عام درنج تھی گے روندے سکیا پانی اکھیاں دا تے بہوں گھرانا حسین کا نبیوں کا تاج دار ہے نانا حسین کا ایک پل کی تھی حکومت یزید کی صدیاں حسین کی زمانہ حسین اکبر اج آزان سنا آزان اساں تے خوش تھی وے جھل تیر تے صبر لکھیں دا جل رحمان اساں تے خوش تھی وے ہر کوئی جا نانے کو میدان اساں تے خوش تھی وے بن پڑھ دے آمد پڑھدا جل قرآن اساں تے خوش تھی کربل تے خونی مرکز وچ آ فرض ادا حسین کیتے مسئلہ دیے گھوٹ فدا کر کے آ سچ تے کوڑ جدا کیتے سڈ مار کے سید شمر کو آکھے تساں کیا کیتے اساں کیا کیتے خود احمد خو قرآن روز قرآن آدے میرے نال حسین وفا تکبیر یا رسول اللہ حق حیدری شان امام حسین زندہ باد دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالی بھائی محمد کاشف دی بے حساب مغفرت فرمائے میں محمد کاشف دے بارے ایک سیرہ لکھے بھائی محمد راشد نے حکم فرمائے کہ ان سیرے کو پڑھنے جے تھوڑا ذوق ہوئے تو میں پڑھا چاہوں